ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھید خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی مر پوسن او آپے جیہڑے جیٹھی پوسن راہ۔ تے ایہہ جیٹھ ہاڑ دے مہینے بڑے تتے ہوندے نیں تے زمیندار ایہدے چ وی بڑا باہر کھوہاں تے کم کردے نیں۔ تے او آ ویکھ لو، کہیاں لے کے نالے کھٹ، ڈنگر چرا، تے آ ٹوکے ہتھ والے ہوندے ہن، انہاں تے پٹھے کتر۔ تے جلے ڈنگر چونے، مڑ دھاراں لینیاں تے ایں پسینہ آؤنا تے جسا کھلنا۔ تے ہن کم کار کیہڑے نیں؟ مشینی دور ہے، مزدوری تے کم ہوندے پئے نیں۔ تے آ پرائے پیراں تے سکوٹراں تے چڑھیا تے دو ویلے دا ددھ لے آندا، ابلے تے او وی کوئی نوکر چو کے دے جاندا ہے۔ تے آپ کو ٹرنا پھرنا کوئی نہ۔ تے منجیاں تے بیٹھے رہن، مڑ گوڈیاں گٹیاں نوں پیڑاں ہونیاں، ڈوہیاں نوں پیڑاں ہونیاں، بھئی ٹورا تاں کرنا نہ آیا۔ او جیویں کوئی جنانی آئی تے اس گھر والے نوں آکھیا بھئی میں بیٹھی بیٹھی اک گئی آں تے مینوں باہر کتے پھرا ٹرا لیا۔ تے او اوہنوں پھراندا ٹراندا سدھا لئی گیا قبرستان۔ اس آکھیا، کرماں والیا، میں تینوں آکھیا پھرا ٹرا لیا تے توں مینوں سدھا قبرستان لے آندا ہے۔ آکھے، شکر کر، ایتھے لوکی مر کے آؤندا، میں تینوں جیندی نوں لے آندا۔